پچھلے وزیر اعظم تے نون لیگ دے سینئر رہنما شاہد خاقان عباسی نے پچھلے وزیر خزانہ شوکت ترین دی گرفتاری دی مخالفت کر دتی۔ اوہناں دا کہنا اے کہ شوکت ترین نے جیکر قانون توڑیا اے تے اوہناں the trial ہونا چاہیدا اے، اوہناں نوں گرفتار کرن دا کوئی جواز نہیں۔ سینئر سیاستدان شاہد خاقان عباسی دا کہنا درست اے کہ ہن انتقامی سیاست دا چلن ختم ہونا چاہیدا اے۔ جیہڑی نوعیت دے سیاسی تے معاشی حالات نیں، پاکستان کسے ایڈونچر the متحمل نہیں ہو سکدا۔ جیویں پی ٹی I دے رہنماواں دے خلاف مقدمات درج ہو رہے نیں تے گرفتاریاں جاری نیں، اوہناں توں حالات سنورن دی بجائے وگڑن دا اندیشہ اے۔ سیاست نوں جدوں ذاتی مخالفت تے نفرت نال آلودہ کر دتا جاوے تے نتیجے مثبت نہیں ہوندے، ٹکراؤ دی فضا نوں جنم دیندے نیں۔ اوہ مسئلے جیہڑے کہ پارلیمنٹ دے فلور تے حل ہوندے نیں، اوہناں نوں سڑکاں تے عدالتاں وچ لے جان نال مسائل ہور وی گمبھیر ہوندے نیں۔ امن و امان دی جیہڑی صورتحال درپیش اے، اوہناں وچ بہتر عمل تے ایہہ ہے کہ سیاسی مخالفاں نوں غیر قانونی تحریری آئین نال دبان دے عمل دی حوصلہ شکنی ہونی چاہیدی۔ مکالمے دی فضا نوں پروان چڑھانا چاہیدا اے تاں جے سیاسی، آئینی، معاشی تے امن و امان دے مسائل نوں احسن طریقے نال حل کیتا جا سکے۔ حکومت یا اپوزیشن وچوں کوئی رہنما جے قانون شکنی کردا اے تے ایس حوالے نال قانون موجود نیں، قانونی طریقہ کار موجود اے، اوہدے اتے عمل درآمد نوں یقینی بناؤن دی لوڑ اے۔ ہن تے ایہہ روایت چل نکلی اے، جیہڑے مخالف رہنما اتے مقدمہ درج ہوندا اے، بغاوت تے دہشت گردی دی دفعات نوں وی شامل کر دتا جاندا اے۔ جدوں تک عدالت کولوں ریلیف ملدا اے، قانون تے انصاف دے تقاضے پورے ہوندے نیں، اوس ویلے تک اینی کردار کشی ہو چکی ہوندی اے کہ جیہدی حد نہیں۔ ایہہ ویلا اے سیاست نوں صحیح سمت ول لے جان دا۔ ایہدے لئی ساریاں سیاسی جماعتاں نوں رل بیٹھنا ہووے گا۔ ایہو ملک تے قوم لئی راہ نجات اے۔